الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما أرسلناك إلا رحمة للعالمين جس دور پہ دنیا ناداں تھی اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے حضور آئے تو چمکی فکر انسانی کی تنویریں حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا اخوت اور مساوات و محبت کا نظام آیا حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئی آخر کہا ہے کس نے حبیب خدا نہ کہو کہا ہے کس نے سردار انبیاء نہ کہو یہی فلسفہ ہے قل انما انا بشر خدا کی بات سبھی کچھ کہو خدا نہ کہو خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم کی دولا ہمارے محمد صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصلی علیہ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے
درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے اور تاڑے پیر و مرشد امام اعظم پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے دعا ہے کہ اللہ ساڑھا بیٹھنا اے نیک پروگرام کرنا سننا سنانا اے دے اندر جتنے بھی معاونین نے اللہ سب سے اپنا کرم نازل فرمائے، اللہ سب واسطے نجات دا ذریعہ بنائے۔ تھوڑے جے وقت دے اندر نبی علیہ السلام دی سیرت دے کچھ پہلو بیان کرنا چاہنا، توجہ فرمانا، زیادہ وقت نہیں ہوندا، تھوڑے جے وقت دے اندر اگر بندہ بہترین مدلل بیان ہو جائے، کسے دے پلے کوئی ایک دو بات پہ جائے، نجات دا ذریعہ بن جاندہ ہے۔ آؤ سنو، اللہ کریم نے قرآن مجید دے اندر، بھائی ایک جگہ دے واضح رکھو، اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں اللہ نے شانہ بیان فرما چھڑیاں نے۔ اللہ کریم نے مشرق تو لے کر کے مغرب تو لے کر کے شمال و جنوب دے اندر اللہ کریم نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں اللہ نے عزت دے شان دے فریرے بلند فرما چھڑے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ کریم نے فرمائے تحت مبارکہ دے اندر کہ پیارے نبی جی اللہ نے تانوں جہانہ واتے رحمت للعالمین بنا چھڑے آئے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جہانہ دی رحمت بن کے آئے، اپنے آواتے بھی رحمت بن کے آئے، بغانے آواتے بھی رحمت بن کے آئے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت کیے، میرے نبی دی شان کیے، ذرا غور کرنا توجہ فرمانا۔ میرے اور تہاڑے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی دی عظمت سننے والے ہو، ذرا توجہ نال سنیا جے۔ مسجد نبی دے اندر ایک بندہ ہے نا جڑا بدو قسم دا بندہ ہے، انہیں مسجد دے اندر آ کر کے انہیں جناب غلاظت کیتی ہے نا، انہیں مسجد دے اندر آ کر کے پیشاب کرنا شروع کر چھڑے آئے۔ تو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو پتا چلیا، تو میرے پیارے نبی دے صحابہ اس بندے نو مارن واسطے تل پئے۔ میرے پیارے نبی دے صحابہ اس بندے نو جناب مارن واسطے اگے ودے، میرے پیارے نبی تک گل پہنچیے۔ آپ نے فرمایا صحابیو اینو کچھ نہ کیا جے، اینو جناب کچھ نہ کیا جے، ویکھ میرے نبی کتنے خیر خانے، میرے پیارے نبی کتنیاں خیر خائیاں کرنے والے، تو مسجد دے اندر آ کے نماز نہیں پڑھدا، تو اللہ دا ذکر نہیں کردا، تو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت نو آگے نہیں کردا، میرے پیارے نبی تیرے واسطے کی کر رہے نے، کتنے خیر خواہ بن کے آئے۔ تو میرے پیارے آقا علیہ السلام نے فرمایا اینو کچھ نہ کھیا جے، اینو کچھ نہ کھیا جے۔ میرے پیارے نبی نے فرمایا بھئی اینو چنگی طرح فراغت کر لین دے ہو، جدو چنگی طرح فارغ ہو جاندہ ہے میرے آقا نے اینو اپنے کول بلا لیا۔ آپ نے فرمایا اے ڈردہ ڈردہ کمدہ میرے نبی دے کول آیا۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے بندے مسجداں اللہ دا ذکر کرنواتے ہندیاں نے، اللہ دا ذکر کرنواتے، اللہ دی عبادت واتے ہندیاں نے، انہاں دے اندر ایہو جہا کام نہیں کریدا۔ بڑے پیارے انداز دے نال، بڑے اچھے انداز نال میرے نبی نے گفتگو بیان فرمائیے، انہوں سمجھ دے اندر آ گئی تے ہاتھ چک لیندہ ہے تے کہندہ اللہ میرے تے رحمت کر دے، یا پیارے محمد صلی اللہ علیہ وسلم تے رحمت کر دے۔ سمجھ آ رہی ہے کوئی نہ کہ اڑانی شروع کرا؟ فرمایا رحمت دی دعا آپ نے فرمایا دو بندیاں واسطے، فرمایا اللہ دی رحمت بڑی وسیع ہے، فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ، اللہ
اللہ دیاں رحمتاں جناب بہت وسیع نے، وسیع اللہ دیاں رحمتاں نے۔ دو بندیاں واسطے کیا آپ نے منگیے؟ ایک کہندا ہے پھر رحم بھی تے تسی کیتا ہے، او تے مینوں مارن واسطے آ رہے سن۔ اللہ اکبر، معلوم ہے میرے پیارے نبی رحمت بن کے آئے، میرے پیارے نبی جگاں دے پیر بن کے آئے، میرے نبی بدر منیر بن کے آئے، میرے پیارے نبی شیما دے ویر بن کے آئے، میرے پیارے آقا علیہ السلام جہانہ دی رحمت بن کے آئے۔ تاں تے اللہ کریم نے فرمایا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ رحمت جہانہ دی بن کے آئے۔ میں جناب نو تھوڑی جی بات اگے چلان واسطے میں بات بیان کر رہا جے۔ میرے پیارے نبی دا بچپن کیے، میرے نبی دی جوانی کیے، میرے نبی دا بڑھاپا کیے، ذرا غور کرنا۔ اللہ کریم نے جو فرمایا لعمرو کا، فرمایا سونےو مینوں تواڈے بچپنے دی قسم ہے، مینوں تواڈی جوانی دی قسم ہے، مینوں تواڈے بڑھاپے دی قسم ہے۔ لعمرو کا، میرے پیارے نبی دا بچپنا بھی پا کے، میرے نبی دی جوانی بھی پا کے، میرے نبی دا بڑھاپا بھی پا کے۔ اللہ اکبر، اے تے سندے رہندے ہونا کہ میرے آقا علیہ السلام سوموار والے دن میرے نبی پیدا ہوئے۔ جناب 9 ربیع الاول والا دن ہے، ربیع الاول دا مہینہ شروع ہو گیا ہے نا۔ اللہ اکبر، اور میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جدو دنیا کائنات دے اندر آئے، اور میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جدو آئے دنیا کائنات دے اندر، میرے نبی سبق دے گئے۔ غور کرنا، ادھروں ایک یہودی گلیاں دے اندر بازاراں دے اندر چکر لگاندا پھردا ہے، انہیں ویکھیا پتہ کردا پھردا ہے کہ کسے دے گھر اندر بچہ پیدا ہویا ہے کہ نہیں ہویا، یہ ویکھن واسطے آیا ہے۔ کسے نے دسیا کہ سردار عبد المطلب نو اللہ نے بیٹا عطا فرمایا ہے، پوتا اللہ نے عطا فرمایا ہے۔ یہ دوڑے دوڑے آئے، آ کر کے جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے دادا محترم دا دروازہ کھٹکھٹایا ہے تے حضرت سردار عبد المطلب جیڑے نے باہر جدو نکل آئے، انہاں پوچھیا، انہاں کہندے نے سردار جی اللہ نے تانوں پوتا عطا فرمایا ہے۔ فرمایا جی مینوں اللہ نے پوتا عطا فرمایا ہے۔ تے کہندے نے وکھا سکدے ہو کہ نہیں وکھا سکدے؟ ہاں ہاں میں وکھا سکنا۔ اندر گئے، پیارے آقا علیہ السلام نے اٹھا کر کے لے آندا، جو ہی جناب کپڑا چہرے تو ہٹایا، یہودی دیاں نظراں لگ گئیاں، یہودی دیاں نظراں ہی جم جاندیاں نے۔ تے کہندا سردار جی ایڈا سونا چہرہ ہے، ایدا نام کی رکھیا ہے؟ تو جناب سردار فرماندے نے ایدا نام محمد صلی اللہ علیہ وسلم ایدا نام رکھیا ہے۔ تے یہودی کہندا نام ہی عجیب ہے، نام بڑا جڑا نام ہے نا بڑا عجیب نام ہے، ایسا نام کدے سنیا ہی نہیں ہے۔ اللہ نے ایسا چہرہ، ایسا انسان اللہ نے پہلے بنایا ہی نہیں ہے۔ اللہ اکبر، کہندہ نا تے بڑا عجیب جے آئے، ایسا نا عرب دے علاقے اندر کسے دا نا نہیں ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، نام محمد لوگو کیڈا پیارا، تے جد کوئی منہ ہلاوے ایک لب دوجے لب دے تائیں، او گھٹ گھٹ جفیاں پاوے، جے نہیں اعتبار محمد آکھے تے ازماوے۔ نام محمد لوگو شفٹ نہ کیتی جاوے، میرے آقا دا نام ہی ایڈا پیارا ہے، جدو بھی نام لیا جاندہ ہے دو میں ہونٹ مل جاندے نے۔ اللہ اکبر، ہمیں جناب منہ دے اندر کھنڈ پہ جاندی ہے، سینے دے اندر ٹھنڈ پہ جاندی ہے۔ کہندے نام تے بڑا عجیب ہے، کہندے میری کتاباں دس رہیاں نے کہ ایدہ والد فوت ہو چکیا ہوئے گا نا؟ فرمایا ہاں ایدہ والد فوت ہو گیا ہے۔ ماں دے بارے پوچھیا، ماں زندہ اور سلامت ہے۔ فرمایا ادھر یہودی دی چیخ نکلی ہے، یہودی اپنے یہودیاں نو کہندا ہے یا ویل لبنی اسرائیل قد خرجت النبوہ، ایک کہندہ یہودیو
ویل ہوے تواڈے تے افسوس ہوے قد خرجت النبوہ جیڑے جناب قریشی نے قریشی نمبر لے گئے اللہ اکبر پھر سن دے رہندے ہو میں بات مختصر کرنا چاہنا جناب ادھر غور کرنا ذرا ادھر جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم ماں آمنہ دی گودی دے اندر اور ادھروں جناب دائیاں دا رواج سینا بچے گھراں دے اندر لے کے جان دا اپنے گھر اندر پرورشاں کر دیاں مال حاصل کر دیاں سن او بطور تنخواہ لیندیاں سن میرے پیارے نبی نو لین واسطے آئیاں نے اور جناب باتاں بڑیاں بڑیاں ہوندیاں نے کہ میرے نبی نو لین واسطے آئیاں تے چھڑ کے چلیاں گئیاں اے تے ہو ہی نہیں سکدا اور ڈردیاں سن کہ اچھے گھرانے دا بیٹا ہے جے کچھ ہو گیا تے پھر کتھوں پورا کرانگیاں ہیں جی آقا نو کوئی لین واسطے آئے ایسے سونے پیغمبر نو کوئی لین واسطے آئے تے واپس چلا جائے یہ تے ہو نہیں سکدا تے انہاں دے دل اندر خطرہ آئے سی کہ جے اچھے سردار گھرانے دا بچہ لے کے جانیاں کہ جے کچھ ہو گیا تے پھر اسی کتھوں پورا کرانگیاں اسی طرح جناب گھبرا کر کے مڑائیاں حضرت سعدیہ حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ یہ بھی اپنے شوہر نو لے کر کے آ رہی ہے اللہ اکبر حضرت آمنہ دے کول آئیاں آ کر کے ویکھیا بچہ بڑا ہی سونا ہے تے فرما دیاں نے میں جناب آمنہ بچہ لے کر کے جانا ہے فرمایا بچہ تسی لے جاؤ مگر دا خیال کرنا ہے ایدہ دھیان کرنا ہے اللہ اکبر ادھروں حضرت سعدیہ فرما دیاں نے کہ میں اپنے شوہر کو اجازت لے آواں واپس مڑ کے آئی اپنے شوہر کو اجازت لے کر کے واپس آئی نا کہندیاں نے بڑا ہی مقدرہ والا بچہ ہے بڑا ہی بھاگا والا بچہ ہے اللہ اکبر انہوں اے نہیں پتا اے تے جناب نوریاں دا سردار ہوئے گا ناریاں دا بھی سردار ہوئے گا سارے جہاناں دا سردار ہوئے گا اے تے ہو نبی ہے جدے بارے اندر اللہ کریم نے فرمایا عند سدرۃ المنتہی عند جنت الماوى میں نہیں تھکیا تسی تھک گئے پھر کہو سبحان اللہ نبی علیہ السلام دی شان بیان ہو رہی ہے میرے بھائیو سنو اپنے آپ دے اندر دیکھو گریبان اندر جھانک کے دیکھو اسی کہنے اسی اہل حدیثاں تے نماز ایک نہیں پڑھنی میرے بھائیو اے کام کنے کرنا ہے کوئی یہودیاں عیسائیاں تے آکے کرنا نہیں اسا ہی کرنا ہے خیال کرو آقا علیہ السلام دی سنت دا جڑا نبی دی سنت تے قائم رہے گا جنت انشاءاللہ اونا واسطے یہ من یطیع اللہ والرسول فقد اطاع اللہ کہ جیڑا اللہ اور رسول دی اطاعت کردا ہے جنت رب نے بڑھائی اونا واسطے کیوں جی جنت ہونا واسطے اللہ نے بڑھائیے آؤ ذرا غور کرنا بات رہ نہ جائے ادھروں جناب میں جڑی بات عرض کر رہا تھا اللہ کریم نے پیارے نبی دیاں شانہ کی بیان کرا اللہ نے پیارے نبی نو آسمانہ دیاں بلندیاں تے بلا لیا آسمانہ دیاں بلندیاں تے میرے نبی نو اللہ نے بلایا کیڑی عظمت ہے میرے پیارے نبی دی کیڑی شان ہے میرے پیارے آقا علیہ السلام دی اللہ اکبر اللہ اللہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے جدو معراج کرائی کتنا اللہ نے جناب پیارے نبی دیاں شانہ نو بلند فرمایا ہے سونے نو کرائی معراج رب نے جس بات تو اسی زیادہ باغیاں تاکہ اے بھی بات نال نال ہو جائے سونے نو کرائی معراج رب نے بلا کے دیتا تحفہ نماز رب نے سونے نو کرائی معراج رب نے بلا کے دیتا تحفہ نماز رب نے نماز جئی دنیا تے چال کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ سونا بول دائے سچے موتی رول دا زبان نو پیارا ہے قرآن بول دا اے ہو جئی مٹھڑی زبان کوئی نہ آمینہ دے لال جیا لال کوئی نہ کیوں جی میرے نبی علیہ السلام دی کیڑی شان بلند ہے اور جیڑے او دے لڑ لگ جان گے نا انشاءاللہ انہاں دی شان بڑی ہوئے گی ہیں جی سراں تے تاج پے ہون گے اوڈو پڑھ لو انہاں بچوں نوں پڑھاؤ کلچر بہت قسمیں خراب ہو گیا ہے بہت زیادہ اسی پیچھے چلے گیا دین تو انہاں بچوں نوں پڑھاؤ تاکہ انہاں دی زندگی بن جائے اور تہاڈی بھی زندگی سنور جائے ہیں جی آن والیاں نسلاں تے اے ساڈا اثر باقی رہے قرآن و سنت دا انشاءاللہ
آؤ ذرا توجہ فرمانا، میں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی شان بیان کر رہے آجے، ادھروں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو حضرت حلیمہ سعدیہ نے اٹھا کر کے لے آندہ ہے۔ ان جناب جدوں پیارے نبی نو پچھے لے کر کے بہ گئیاں، وہ جڑی کمزور جئی ڈاچی ہے، لاغر جئی ڈاچی جڑی ٹرن تو بھی بڑی آجت ہے، وہ جناب پچھے بیٹھ جاندیاں نے۔ ان جہانہ دا پیر پچھے کمیں بہ سکتا ہے؟ اللہ اکبر۔ ان ڈاچی اٹھنے دا نا نہیں لیندی پئی، ڈاچی چلنے دا نا نہیں لے رہی ہے۔ جناب حالت کہندہ ہے حلیمہ انج کرنا، میری ڈاچی اڑیل نہیں ہے، میرا جانور اڑیل نہیں ہے، آج تے کوئی اللہ دی طرف ہو غیبانہ طور تے آج تے کوئی رکاوٹ بن گئی ہے، اے بچہ میرے وال کرے نا۔ جدو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو فرنٹ سیٹ تے میرے نبی نو سوار کیتا ہے تے ڈاچی اٹھ کے دوڑ پئی، ڈاچی اٹھ کے دوڑ پئی تے او جڑیاں پہلے جا رہی ہیں سن بچاریاں تے او نہ ویکھیا نا تے بڑی جناب تیز غاں بنی ہوئی ہے، بڑی جناب تیز رفتار نہ لا رہی ہے۔ کیوں؟ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم جہانہ دی رحمت جو آ رہے نے۔ ادھر جناب حلیمہ نو کہندیاں نے، وہ کہندیاں کی نے؟ کہندیاں نے دسنی حلیمہ، دسنی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی، جے میں روکنی ہے ایویں جاندی پیر پٹ دی۔ کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے، کیوں اینی تیز ڈاچی نو دڑائی جانی ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ تے کہندیاں نے دسنی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی، جے میں روکنی ہے اوویں جاندی پیر پٹ دی۔ فرمایا جنوں چھڈیا تساں نے یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے۔ لال آمینہ دا چن آمینہ دا گودی وچ پائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دڑائی جانیاں۔ پھر پتہ ہو کی کہہ دیا نے؟ کہنے ذرا ٹھہر جا، جیڑیاں کوڑا مینی ساڑی ستی ہوئی قسمت جگائی جاوینی، او ذرا ٹھہر جا نی مکڑا بکھائی جاوینی، ساڑی ستی ہوئی قسمت جگائی جاوینی۔ فرمایا جنوں چھڈیا تساں نے یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے۔ ماں آمینہ دا لال آمینہ دا گودی وچ پائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دڑائی جانیاں۔ بالآخر میرے پیارے نبی گھرے پہنچے، دروازہ کھٹکیا، حضرت شیمہ باہر آئیاں، فرماندیاں نے حضرت حلیمہ سعدیہ بیٹی ویکھنا اللہ نے تینوں جناب ویرا عطا فرمایا ہے، ویکھ اللہ پاک نے تینوں جناب ویرا عطا فرمایا ہے۔ ان میں دسواں چانا حضرت حلیمہ سعدیہ سکے ٹکڑے کھا کے گزارے کرنے والی اور جناب پانی اندر بھگو بھگو کر کے کھان والی، اللہ نے انہاں دے گھر اندر کیویں اللہ نے رنگ لائے۔ فرماندیاں کی نے میں سکے ٹکڑے کھا کے گزارے کر دی سا، میں اپنے بیٹے نو دودھ پلان تو بھی عاجز سا۔ انہاں دا ایک بیٹا عبدالرحمن ہے۔ ادھر جناب فرماندیاں کی نے جدوں پیارے آقا آمینہ دلال میرے گھر دے اندر آئے، میں سکیاں روٹیاں کھاندی سا، لیکن میری چھاتی دودھ ہو جاندی سی۔ تے پھر جدوں پیارے آقا علیہ السلام جدو دودھ نوش فرماندے، سجا پاسا میرے پیارے نبی نے پیتا اور کبا پاسا میرے نبی نے چھڑ دیتا ہے۔ گودی اندر ہی میرے آقا درس دے گئے۔ غور کرنا اس بات ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت بھی آلہ، صورت بھی آلہ، میرے نبی دا جاگنا بھی آلہ، سونا بھی آلہ، چلنا بھی آلہ، عبادت بھی آلہ، نماز بھی آلہ، میرے پیارے نبی دیاں خوشیاں تے غمیاں بھی آلہ۔ اللہ اکبر اللہ اللہ۔ سید کونین دا تے جگ اتے چھا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا۔ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری محمد اشرف اوٹ صاحب۔ سید کونین دا تے جگ اتے چھا گیا، جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا، سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملے نہ مثال اس دی۔ ایدر والے نہیں بول دے، پتہ نہیں ناراض نے میرے تے۔
کہو سبحان اللہ۔ میرا دل کردا ہے فجر دیاں اذاناں تک علماء کو اجازت لے کے نا تانوں منظور ہے ٹھلے بول دے ہو چول کھائے ماشاءاللہ بس پھر انہوں بھائی رکھو کل صاحب سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی پیر میرا پتھراں کلمہ پڑھا گیا کندھا ہلنیاں چاہیے نے مسجد دیاں سبحان اللہ دی گونج آنی چاہیے پیر میرا پتھراں کلمہ پڑھا گیا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا علم نشرا لوکو سینہ پیر دا بد کستوریوں پسینہ پیر دا علم نشرا لوکو سینہ پیر دا بد کستوریوں پسینہ پیر دا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا پہلے میرے پیر تی شراب جوا عام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام پل وچ کل گمرائیاں او مٹا گیا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا جیڑے جیڑے مدنی دے یار بن گئے او جنتاں دے آکے سردار بن گئے مسلک حق اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ بلندی مصطفیٰ حضرت مولانا قاری محمد اشرف اوٹ صاحب مبلغ اسلام شیر راوی حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب جیڑے جیڑے مدنی دے یار بنو گے نا انشاءاللہ یار انشاءاللہ کہو حضرات کھڑا کر کے یا جیڑے منہ تسی بڑھائے رہے نا بے بے ورگے انہوں بالکل صحیح کر لو یہ میں تو دساں میں اپنی زبان بھی تو میں سدھے ہو جانا آج میرا 2 گھنٹے تے لگنے تے 2-4 گھنٹے وہ لگن گے تے کم لمبا نہ ہو جائے تے تسی ماشاءاللہ نا آج سنت بھی رکھو یار اسی نبی دے محباں تے اسی کونا اسی اہل حدیث اسی کونا بولو تے صحیح ہاں تے اہل حدیث دا معنی کی ہوندہ ہے حدیث کو ماننے والے یار باقی تے کھچا ہی نے قسمیں اسی ویکھنے ہیں جہان دے اندر انہاں گناہگار اکھاں دے نال بڑا کچھ ویکھیا ہے کھچا ہی نے ہر پاسے تے جے رب نے تانوں سالم دین عطا فرما چھڈیا تے پھر دی قدر کرو یار انشاءاللہ قدر کرانگے نا انشاءاللہ پھر سنو مدنی دے جیڑے جیڑے یار بن گئے او جنتاں دے آکے سردار بن گئے مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا ورفانا لکا ذکرک دے آزاد سونا پا گیا جگاں دائے پیر پورے جگ نو جگا گیا میں تھوڑا جیا وقت ہے آتے اللہ کریم نے قرآن مجید دے اندر میں کسے دا وقت نہیں لیندہ اے میری عادت شروع تو جناب او ہوئی بیان چنگا ہوندہ ہے جڑا مدلل بیان ہوئے سونا بیان ہوئے جڑا سمجھ دے اندر آ جائے اللہ تبارک و تعالیٰ نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ سمجھتے ترجمہ تو نوار ہے میں تو انہوں اگلی گل سنانا چاہنا میرے اور توڑے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی کیڑے غمخار بن کے آئے میرے پیارے نبی دکھیاں دا سہارا بن کے آئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کیڑیاں رحمتاں لے کے آئے ایک دفعہ جناب میرے پیارے نبی گزرے جا رہے نے ویکھیا نا جناب ایک عورت اکمائی ہے واقعہ بڑا مشہور ہے ایک عورت اکمائی انہوں پتہ چلے آئے نعوذ باللہ استغفر اللہ کہ علاقے دے اندر ایک جادوگر آ گیا ہے میں لے آدھا ہے تو نکل دی ہوں ماں اللہ اللہ اسمان بن کر کے بیٹھیے انہیں دیاں گنڈڑیاں کوئی چکن والا نہیں میرے آقا دا گزر ہویا آپ نے فرمایا ماں تیرا کوئی گنڈڑیاں چکن والا نہیں ہے اللہ اکبر اللہ اللہ یہ پتہ کی کہن دیئے نہ کوئی سنگ نہ ساتھی میرا تاکہ تو انہوں اس انداز دنال گل سمجھ جلدی آ جائے یہ کہن دیئے نہ کوئی سنگ نہ ساتھی میرا تے نہ کوئی دل بر جانی
रो रो आके किसनू दसां मैं अपनी दर्द कहानी मैं दुखियारी दुखां मारी किसनू हाल सुनावा दूजी डरा मुहम्मद कोलों मत काबू आ जावा मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अम्मा जी ना घबरावी ते दिल विच गम ना कर तू जेड़ी गंढड़ी चुक ना सके और मेरे सर ते धर तू मेरे प्यारे नबी गंढड़ी उठा करके क्या असी भी इंज कर लांगे मेरे प्यारे नबी उस अम्मा दी गंढड़ी उठा करके नाल नाल टुर पैंदे ने अल्लाह अकबर मंजिले मकसूद ते पहुंचा छड़िया है मंजिले मकसूद ते पहुंचियां ने ते मां कहंदी है पुत्रा बड़ा ही चंगा है बड़ा ही अच्छा है ईमानदारी नाल दसो कि आओ दी जुबान विचों प्यारे नबी दे बारे अच्छे जुमले ना निकले होणगे हां हां निकले होणगे जेड़ा चंगा काम करे अच्छे जनाब जुमले लैंदा है अच्छियां दुआवां नाल नवाज दिता जांदा है ए कहंदी है पुत्रा बड़ा ही चंगा है बड़ा ही अच्छा है इनू ए नहीं पता इहो जिहा चंगा ते रब ने बनाया ही कोई नहीं है इहो जिहा अच्छा ते अल्लाह ने अपनी रूह जमीन अंदर बनाया ही कोई नहीं है ते कहंदी है पुत्रा बड़ा चंगा है ना की है तेरा फरमाया अम्मा मेरा ना ही पूछे ते चंगा है कहंदी है ना पुत्रा जदों मैं आया करांगी तेनू तोहफे दे के जाया करांगी मिल के जाया करांगी बेटा तेनू ना ते दसना होएगा ना अल्लाह अकबर अल्लाह अल्लाह फरमाया मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मां मेरा ना ही पूछे ते चंगा है मां कहंदी है पुत्रा अपना ना ते दस जा मेरे प्यारे नबी ने फरमाया मां तू मेरे ना तू की करेंगी जदों मेरे प्यारे नबी ने फरमाया कि मैं आखिरी नबी हां मैं अल्लाह दा रसूल हां मेरे नबी ने जदों जनाब इतनी बात फरमाई है ना फरमाया मां मैं अल्लाह दा नबी हां ते मां खुश हो जांदी है ते फरमाया सोहणेओ फिर हुण किधर जा रहे हो किहड़े पासे जांदे हो हुण मैनू कलमा पढ़ा लवो ते मैनू अपनी मुरीद बना लवो ताते अल्लाह ने फरमाया ना कुरान मजीद दे अंदर वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन जांदे जांदे कोर बात अर्ज करदे आ बातां बड़ियां प्यारियां मशहूर बातां ने ताकि ईमान ताज़ा हो जाए मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने इधर एक बंदा आ गया काफिर मुशरिक आ गया आके जनाब पुठियां सीधियां गल्लां कर लग जांदा है मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे अंदर कहंदा जे मैनू लोग जल्दबाज ना कहंदे मैं ते प्यारे नबी दी गर्दन ही उड़ा देंदा नौज बिल्लाह तगफिरुल्लाह मेरे नबी दे साहबा ने सुनया गुस्से दे अंदर आ गए आपने फरमाया नहीं भाई नहीं इनू कुछ ना किया जे साहबा अर्ज करदे ने अल्लाह दे नबी हुक्म इरशाद फरमाओ गुस्ताखियां करने वाले दी गर्दन तन तो जुदा कर दईए फरमाया नहीं भाई नहीं इनू कुछ ना किया जे ए दे ज़हन दे अंदर बात आ गई है ते कहंदा की आके गोशकार करके ले आंदा है ते कहंदा जनाब मैं गोशकार करके ले आंदी है एक कलमा पढ़ लवे तुहाडा मैं भी तुहाडा मरीद बन जावांगा अल्लाह अकबर सहाबा मारने वास्ते आए लेकिन अल्लाह दे नबी ने फरमाया भाई नहीं इनू कुछ ना किया जे ए दे दिल अंदर बातां घर कर गईयां सानू कोई आखे मैनू तेनू कोई आखे कि मैं दी गर्दन उड़ा देवां असी ओदे लफ्ज खत्म होने तो पहले ए दी क्यों ना गर्दन उड़ा दईए साडे अंदर इतना गुस्सा इतना कीना इतना बुग़्ज़ है मेरे नबी गल्लां सुनी जा रहे ने ए दे दिल अंदर दिल जनाब घर कर गईयां गल्लां कुछ खुलक ने किया कुछ प्यार ने किया मुसक्कर सारे जां को शाह अबरार ने किया सकी में उस तरफ सरकार कोई दाद देने की होती थी चश्मान रहमत इधर आसियों के गम में रोती थी इरादा है ये उस तरफ के मोहम्मद को मिटा डाले और इरादा है ये कि दुनिया को दोज़ख से बचा डाले इनू बात ना समझ दे अंदर आ गई ते पता की कहंदा है मेरे प्यारे नबी दे कोल आ गया कहंदा ऐ जड़ी गो है ना गो ऐ बोल पवे ते जनाब मैं भी कलमा पढ़ लांगा मेरे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया या ज़बू ऐ गो जरा बोले ना मन अना में कौन
میں کون ہاں تے اللہ نے گو نو بلوایا کیوں جی اللہ نے گو نو زبان حال نال اللہ نے بولن دی گواہی عطا فرمائی جی میں اسی بولنے ہاں رب بلاوے تے بول سکتا ہے کہ نہیں کوئی کیوں جی اے تے رب دیاں قدرتاں نے نا جو چاہے وہ کر سکتا ہے علا کل شیء قدیر ہے تو بات جناب لمبی نہ ہو جائے انہیں جناب جدو میرے پیارے نبی نال اتنی گلاں کیتیاں آپ نے فرمایا یا زبو اے گو ذرا بولے نہ منانا میں کونا تے گو کہن دیئے اللہ اکبر اللہ اللہ اے کہن دیئے جناب تسی اللہ رب العالمین دے رسول ہو تسی اللہ دے رسول ہو تے ادھروں جناب گواہی جو مل گئی انہیں بھی کلمہ پڑھ لیا اے کہن دے سونے ہو ہن میں نو جلدی نال کلمہ پڑھا کر کے مرید اپنا بنا لو وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے نبی رحمت بن کے آئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں کیا پیاریاں باتاں بس میں آخری بات عرض کر دیاں میرا بیان ختم ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول ایک ایسا بھی بندہ آیا انہیں جناب کی کیتا ہے آ کر کے اللہ دے پیارے نبی دے کول آیا آگے کہندہ سونے ہو میں کلمہ تے پڑھ لواں گا مگر میں نو یقین ہے کہ میں جناب دل اندر بات سوچنا کہ میرا او گناہ معاف نہیں ہوئے گا نا میرے پیارے نبی نے فرمایا او کیسا گناہ ہے جیڑا معاف نہیں ہوندا فرمایا او ایسا گناہ ہے کہ جیڑا معاف نہیں ہوئے گا فرمایا میں کیمیائی نقصہ لے کے آیا اگر تو کلمہ زبان تو بول دمیں اللہ تیرا اے بھی گناہ معاف کر دے گا او اللہ ذی ارسل رسولہ بالہدی اللہ نے پیارے نبی نو کلیا تے ہدایت دے کے کلیا ہے ہدایت نال نوازے ہے تو جناب میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھروں جناب بندات کردہ ہے تے کہندہ سونے ہو میرا ایک گناہ نہیں معاف ہوئے گا انہیں سارا جدوں واقعہ بیان کیتا ہے او بچی والا واقعہ بیان کیتا ہے کہندی ہے میری بچی میرے گھر اندر ہے اس زمانے اندر بچیاں نو درگور کر دیتا جاندہ ہے زندہ بچیاں نو درگور کر دیتا جاندہ ہے لیکن جناب میں کم تے چلا گیا مینو اللہ نے بیٹی عطا فرمائی میں جدو واپس گھر اندر آیا تے میں ویکھیا میری بچی چھوٹیاں چھوٹیاں معصوم قدماں نال پھردی نظر آئی ہے تے لوگ جناب گلاں کردے نے کہندے نے تے او بندہ خبیث بندہ کہ جے دے گھر اندر دھی موجود ہے کہندا مینوں جناب اس طرح جنون چڑھیا میں اپنی بچی نو اپنی انگلی نال لا کر کے جنگلاں تے کھیتاں وال چل پینا گڑا کھودے آئے تے بچی جناب اس مٹی نال کھیڈ رہی ہے تے اللہ اکبر اس بچی نو اٹھا کر کے جدو گڑے دے اندر سٹیا بچی نو پتا چلے آئے کہ میرا بابا درندہ بن چکے آئے میں نو قتل کرنا چاہندہ ہے تے کہندی ہے نہ رواں نہ پیسہ منگا تے نہ میں تیرے کو لے آواں نہ رواں نہ پیسہ منگا تے نہ میں تیرے کو لے آواں ابو جی میں نو چھڑ کے نہ جاویں کدرے روندی روندی نہ مر اللہ اکبر کہندی ہے بابا میں جناب نو پیسے نہیں منگاں گی میں رو رو کر کے ابو ابو کہہ کر کے میں تواڈے کول کوئی مطالبہ نہیں کراں گی تے کہندیاں نے نہ روواں نہ پیسہ منگا تے نہ میں تیرے کول آواں ابو جی مینوں چھڈ کے نہ جاویں کدرے روندی روندی نہ مر جاواں جس دن روز قیامت ہوسی اللہ دے دربارے ابو جی تینوں لب لاواں گی پھر بدلے لے لانگی سارے اللہ اکبر کہندا ہے میری زبان ہڈی بن گئی میں گونگا ہی ہو گیا بول ہی نہ سکیا میں زندہ بچی نوں درگور کر چھڑیا ہے اے گناہ میرا معاف نہیں ہو سکے گا فرمایا مینوں اللہ نے ہدایت دے کر کے گھلے آئے کلمہ زبان تو بول دو میں اللہ تیرا اے بھی گناہ معاف کر دے گا میں دعا کرنا کہ اللہ سانو صحیح معنی دے اندر قرآن و سنت نو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے بس ایک شعر چھوٹا جا تو سنا دیں تو اجازت ہوئے تا ایک چھوٹا جا تو سنا دینا تے بس میری اجازت ہے سنو در کھلا رب دا ہر ویلے آجا منگ لے جو کچھ چاہنا ہے
तुहानू जगाण वास्ते। दर खुला रब दा हर वेले, आजा मंग ले जो कुछ चाहना है। ओ मालिक खालिक है तेरा, ओ मालिक खालिक है तेरा, केड़ी गल ते तू शर्माना है। दर खुला रब दा हर वेले, आजा मंग ले जो कुछ चाहना है। ओ कोई अग विच बाछा मारदा है, कोई विच मछली दे पुकारदा है। कोई अग विच बाछा मारदा है, कोई विच मछली दे पुकारदा है। ओ सब दियां मुश्किलां हल करदा, ओ सब दियां मुश्किलां हल करदा, ए जानदा कुल ज़माना है। दर खुला रब दा हर वेले, आजा मंग ले जो कुछ चाहना है। ओ जेड़े रब दे दर ते झुक जांदे, सौ रब दियो बख्शे जांदे। ओ जेड़े रब दे दर ते झुक जांदे, सौ रब दियो बख्शे जांदे। अशरफ तू छड़ सारी दुनिया नू, अशरफ तू छड़ सारी दुनिया नू, ला रब दे नाल याराना है। दर खुला रब दा हर वेले, आजा मंग ले जो कुछ चाहना है। अस्सलामु अलैकुम।